میرا آکھیا من لے سجنا، ہر گل پلے بنھ لے سجنا۔ ایہہ موڑاں والی راہ نہیں چنگی، نت بیگانی چاہ نہیں چنگی۔ تے بہتی کھلری ول نہیں چنگی، کنڈ دے مگروں گل نہیں چنگی۔ زنانیاں والا کم اے کنڈ پچھوں گلاں کرنیاں، جنا سامنے بہہ کے آہندا جا۔ موڑاں والی راہ نہیں چنگی، نت بیگانی چاہ نہیں چنگی، بہتی کھلری ول نہیں چنگی، کنڈ دے مگروں گل نہیں چنگی، بہتی لمی کار نہیں چنگی، ٹردی پھردی نار نہیں چنگی۔ بہتی لمی، بڑی مہربانی جی، بہت شکریہ۔ بہتی لمی کار نہیں چنگی، ایہہ ٹردی پھردی نار نہیں چنگی۔ ڈھیر فسادی سچ نہیں چنگا، رکھاں تھلے مچ نہیں چنگا۔ آہندے نا یار میں سچ بولیا، اوہ سچ کدے نہ بولو جیہدے نال فساد پیدا ہووے۔ رکھاں تھلے مچ نہیں چنگا، ڈھیر فسادی سچ نہیں چنگا۔ تے صاحب گل ایہہ وے کہ الری پلری کندھ نہیں چنگی، لڑ کے کیتی ونڈ نہیں چنگی۔ جیٹھ ہاڑ دی دھپ نہیں چنگی، موتاں ورگی چپ نہیں چنگی۔ اللہ کر کے ستے ای نہیں، میں نہیں۔ واہ، میرے مولا، اللہ تہانوں سلام، اللہ میری زندگی وی تہانوں لا چھڈے۔ غصہ نہ کر، جے میں تے پٹک کے تھلے سٹ چھڈاں۔ انہاں آکھیا بھئی اسی بھئی اینا ٹائم تینوں دتا۔ آخری شعر، فیر سہی انشاءاللہ زندگی رہی حیات، باقی ملاقات باقی۔ مک جانا اے میلہ زندگی دا، ایہہ کد تک لگیاں رہنا اے۔ فجر توں چڑھیا سورج وی شام نوں آخر لینا اے۔ تے پہلے پہر توں صرف دوپہراں تک ایہہ سجناں دا اٹھنا بہنا اے۔ اگلے دن تاں بیلیاں نوں اساں یاد وی کوئی نہیں رہنا۔ اگلے دن کی، اوسے ویلے پچھدے نیں جی جنازے دا کی ٹائم اے؟ ایہہ جی فلانا ٹائم اے۔ اوس ٹائم تے آئے نیں، پچھدے نیں کی پیا، آکھن بوٹیاں نیں تے بہہ جاندے نیں، نہیں تے چنے والے کھاندے ای نیں۔ جناب سلام آخری، والسلام آخری، اللہ تعالیٰ تہانوں سدا سلامت رکھے، اللہ میلے لگے رہن، سدا سلامت رکھو۔ جناب بڑی مہربانی، بہت شکریہ جی۔ ایہہ پرچہ ہن کاہدے میرے تے دے دتا گیا؟ جی، جناب محترم چوہدری وقار صاحب، چیف ایگزیکٹو جناب وقار میرج ہال توں، انہاں دی فرمائش اے۔ اور جناب محترم راشد جٹ صاحب جی، انہاں دی لمبردار جی، میرے محترم لمبردار جی، میرے ولوں لمبردار ای۔ انہاں دی فرمائش اے، آخری شعر میں سنا کے اجازت لے جانا کہ صاحب، میں نا اک دن سمندر تے کلم کلا بیٹھا، اچانک سمندر تے بیٹھا نا، ایس طرح چن چڑھیا سی تے چن نوں ویکھ کے نا سر جی لفظ اتردے گئے، میرا شعر مکمل ہو گیا۔ خدا دی ذات گواہ اے، بڑی محنت دے نال میں تہاڈے کول لے کے آیا۔ جے داد نہ دوو تے میں نہ سمجھاں گا میرے آؤن دا مقصد۔ بڑا اوکھا شعر بنیا سی۔ میں کہیا جدوں چڑھے، ایدھر ویکھو، سارے چن نوں ویکھو ہاں یار۔ جدوں چڑھے چن نوں کوئی ویکھے ای نہ، کلا چن تے تارا کی کرسی؟ جدوں بولیاں گل کوئی سمجھے نہ، اوتھے اکھ دا اشارہ کی کرسی؟ بڑی مہربانی۔ میں بڑی محنت کیتی اے شعر دے اتے اور تساں حق ادا کر چھڈیا اے کہ جدوں چڑھیا چن کوئی ویکھے ای نہ، ایہہ کلا چن تے تارا کی کرسی؟ جدوں بولیاں گل کوئی سمجھے نہ، اوتھے اکھ دا اشارہ کی کرسی؟ تے جدوں اندروں مستی مک گئی اے، باہروں گل غبارہ کی کرسی؟ ایتھے سارے ای کامل مومن نیں، کلا ویس وچارہ کی کرسی؟